نبی پاک علیہ السلام انج کر کے جمعۃ المبارک دا خطبہ ارشاد فرما رہے نے تے نبی پاک علیہ السلام بات کردے پینے انج صحابہ کرام دا جمع غفیر میرے نبی دے سامنے تے ایک صحابی دے ہاتھ دا رہن والا وہ انج مجمع چ کھڑا ہو گیا کہندا اللہ دے نبی ساڈیاں فصلاں سک گئیاں نے اسی بڑے پریشان ہو گیا سونے ہو جان دیو نا کئی مہینے گزر گئے نے مدینے چ بارش نہیں ہوئی بارشاں دا سلسلہ ختم ہو گیا ہے تے اللہ دے نبی اسی بارش دی قلت دی وجہ کر کے بڑے پریشان ساڈیاں فصلاں خراب ہو رہیاں نے اللہ دے نبی زمیناں دی تری چلی گئی ہے ساڈے بچے بھوکے رہ جان گے ساڈے جانور پیاسے سونیو اللہ تعالیٰ کو دعا کرو نا اللہ تعالیٰ رحمت دی بارش نازل کر دے وے اللہ برکت دی بارش نازل کر دے وے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیان کر دینے اسی ویکھیا آسمان تے کوئی بدل نظر نہیں آندا کوئی بارش دی اثار نظر نہیں آندے ادھر نبی پاک نے خطبے دے دورانی دعا منگنا شروع کر دیتی ہے آقا علیہ السلام فرماتے نے اللہ تیرے بندے ترس دے پینے تیری رحمت دی بارش نو اللہ جی ساڑیاں زمیناں خوشک ہو گئیاں تے فصلاں خراب ہوں دیاں پہیاں نے اللہ ساڑے جانور پیاسے نے ساڑے بچیاں دا کی بنے گا اللہ سنو رحمت دی بارش عطا کر دے برکت والی بارش عطا کر دے میرے آقا کریم نے دعا کیتی ہے صحابہ کہندے نے آسمان بدلا نڑ پار گیا ہے تے بارش ہون لگ پئیے بارش وسن لگ گئی اتنی بارش ہوئی فیصلہ بادیو کہ جمعے والا دن سارا دن بارش ہوندی رہی ہفتے والے دن بھی بارش ہوندی رہی اتوار والے دن بھی بارش ہوندی رہی منگل والے دن سوموار والے دن بدھ والے دن جمعرات والے دن بار حتیٰ کہ پورا ہفتہ بارش ہوندی رہی اگلا جمعہ آ گیا تے میرے پیغمبر پھر جمعے دا خطبہ ارشاد فرما رہے نے صحابہ کہندے نے سانوں ڈر لگن لگ گیا کہ کتے ساڑے کچھے مکان ڈیگی نہ جان ہنی بارش ہوندی پئیے پھر نبی پاک خطبہ ارشاد فرما رہے نے صحابی رسول پھر کھڑا ہو گیا اللہ دے نبی بڑی اللہ دی رحمت وسیع ہے زمیناں تر ہو گئیاں فصلاں لے لہا اٹھیاں اللہ دے نبی ساڑیاں فی الحال پیاساں بجھ گئیاں نے سونے ہون رب نو کہو نا بس بھی کر چھڑے اسی کلے نہیں مسکرائے اللہ دے نبی بھی مسکرا پہ میرے پیغمبر بھی تبسم فرمائے صحابہ کہنے اللہ دے نبی مسکرائے اسی نبی پاک دے دندان ویکھے چمک دے ساڑھے ماشاءاللہ اس تے کو مجمع چ مولوی صاحب نو کھڑا ہو کہا مولوی جی تے مولوی جی ماشاءاللہ ایڈا گہرا فتوہ لاندے نے بھی دوبارہ بولن دا نا نہیں لیندا انج دا کٹ کے فتوہ حوصلہ ہے ہی نہیں وہ مولی صاحب نے وضو بنایا تو انہوں نے ایڈی تھوڑی جی خوشک رہے گی وہ ایک سادہ بندہ نے کہا مولی جی تاڑی ایڈی خوشک رہے گی مولوی نو چڑھ گیا بٹ آندھا تیرے منہ تے داڑھی آگی ہے میں نو مسئلے دسنا پیو نے کہہ ہی دیتا تے انہوں تسی آکڑی گئے تاڑا فائدہ سوچے ہے جے تاڑی ایڈی خوشک ہے تاڑا وضو ہی نہیں ہویا تاڑی نماز ہی نہیں ہونی انہیں تے خیر خواہی کی تھی تاڑے نا مگر اسی اگوں غصہ کرن لگ جانے حضرات محترم نبی پاک علیہ السلام جمعہ دا خطبہ ارشاد فرمایا امام الانبیاء نے اتھے لے مفتی صاحب نو انجا کھیا ہے علامہ صاحب نو انجا کھیا ہے اے میں خاتم النبیین دی گل کردہ پیاما میں سید البشر دی گل کردہ پیاما میرے پیغمبر جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے انج نوجوان مجمع دے اندر اللہ دے نبی ہون رب نو کہو بس بھی کر چھڑے بندے دی کیفیت یہ جی گرمی ہوئے نا بہتی بندہ آندہ نہیں یار سردی چنگی ہوندی سی ویسے تو جدوں ٹھنڈ پین لگ جائے پھر گرمی ٹھیک سی بندہ جلد بات بڑھا نا اللہ اکبر اللہ دے نبی بڑی بارش ہوئی میرے پیغمبر مسکرا پہ اللہ دے نبی نے تبسم فرمایا تے کھل کھلان دے چہرے نال مسکران دے چہرے نال آقا علیہ السلام نے دعا کرنا شروع کر دیتی اللہ سونیا بڑی تیری رحمت وسیع ہے اللہ سڑیاں فصلاں سیراب ہو گئیاں اللہ سونیا سڑیاں پیاساں فی الحال بجھ
گئیاں نے اللہ سونے آن بارش اتھے لے جا جتھے بارش دی ضرورت ہے میرے نبی نے دعا فرمائی صحابہ کہندے نے اسی بیخ دے پیاں بدل اسمان بدلہ نل پریا ہویا ہے انج لگ دے کہ بارش رکن دا نہ تک نہیں لوے گی مگر آقا کریم نے دعا کیتی ہے مدینے بارش رک گئی ہے تے دوجے علاقہ میں چو ہون لگ پئیے